أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بقدر الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله امداد کن نظرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث العظم دستگیر گنج بخش فیض عالم اظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خواب پائے غوث العظم زیر سایہ ہر ولی سارے یار حضور دے سونے نے سارے یار حضور دے سونے نے یار غار دیا گیا باتاں نے سارے یار حضور دے سونے نے یار غار دیا گیا باتاں نے پیار کیتا نبی نال بڑیاں نے پیار کیتا نبی نال بڑیاں نے پیار دیا گیا سارے یار حضور دے سونے نے یار غار دیا گیا پیار کیتا نبی نال بڑیاں نے پیار دیا گیا چڑی عشق نبی دی مستی اے صدیق دی اعلیٰ ہستی صدیق دی اعلیٰ
انتہائی قدر واجب الاحترام احباب جی وقار دعائے اج دی اجتماع جمعۃ المبارک دی حاضری اللہ کریم اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے۔ پچھلے جمعۃ المبارک کے اندر بھی شہنشاہ صداقت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ کی شخصیت کے حوالے نال معروضات پیش کیتیاں سن۔ اج بھی اس حوالے نال کچھ گفتگو کراں گا۔ اللہ کریم نے ارشاد فرمایا ثانی اثنین اذ ہما فی الغار، دو جانا جدو وہ دونے غار دے وچ سن، اذ یقول لصاحبہ، اپنے صاحب نو فرما رہے سن لا تحزن ان اللہ معنا، غم نہ کر اللہ ساڈے نال ہے۔ قرآن پاک دیاں متعدد آیات مبارکہ ابو بکر صدیق دی شان دے اندر موجود ہیں۔ اور اس آیت مبارکہ کے اندر لفظ غار آئے جدے تو مراد غار ثور، یہ ایسا عظیم غار ہے کہ جدا ذکر قرآن چاہے۔ غار حراء وچ قرآن پاک کی پہلی آیت اقرا نازل ہوئی سی، لیکن وہ دا ذکر قرآن دے وچ نہیں، لیکن غار ثور دا ذکر اللہ نے قرآن وچ بیان فرمایا۔ اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ، جدو اپنے صاحب نو فرما رہے سن۔ ابو بکر صدیق دی صحابیت قرآن چو ثابت ہو چکی ہے۔ جیڑا ابو بکر صدیق دی صحابیت دا انکار کرے گا انہیں قرآن دی آیت دا انکار کیتا، اور جن نے قرآن دی آیت دا انکار کیتا وہ مردود کافر بے ایمان ہو گیا۔ میرے دوست، جدو مکہ معظمہ دے اندر میرے نبی نے اللہ دی توحید کا اعلان کروایا، لوگو اللہ دی عبادت کرو، او دے نال کسے نو شریک نہ ٹھہراؤ، اے بت جھوٹے نے انہاں نو چھوڑ دیو۔ اس ویلے مکہ دے جڑے کافر سن وہ آپ دے دشمن بن گئے، مسلماناں کو انہوں نے تکلیفاں دینی شروع کر دیتیاں، اذیتاں پہنچانی شروع کر دیتیاں، قرآن پڑھنا مشکل ہو گیا، نماز پڑھنی مشکل ہو گئی، نیک دا کم کرنا مشکل ہو گیا۔ تے اللہ کریم نے ہجرت دا حکم فرمایا، سونیا تسی ہجرت کر۔ میرے نبی نے اپنے صحابہ نو فرمایا میرے غلاموں تسی ہجرت کر جاؤ۔ آہستہ آہستہ صحابہ نے ہجرت شروع کر دیتی۔ جدو ہجرت شروع کیتی نا تے ابو جہل نو پتہ چلیا کہ مسلمان تے ہجرت کر کے جا رہے ہیں مکے تو مدینے، ہو سکتا ہے مسلمانہ دا نبی بھی چلا جائے، اتھے جا کے اے لوگوں نے اکٹھا کر لوے اور ساڑھے خلاف بھڑکائے اور اے ساڑھے تے حملہ کر دے من، تے ہو سکتا ہے اسی تباہ و برباد ہو جائے۔ ابو جہل نے دار الندوہ کے اندر ایک میٹنگ بلائی، بڑے بڑے سردار آئے، بڑے بڑے سردار آئے، انہوں نے مشورہ دیتا۔ کسی نے آکھیا جی محمد کریم نو معاذ اللہ تسی قید کر دے، کسی نے آکھیا نہیں جی تسی انہاں نو کسی دوسرے علاقے دے اندر بھیج دے۔ بالآخر ابو جہل بولیا کہ میرا مشورہ یہ ہے کہ تسی مسلمانہ دے نبی نو نعوذ باللہ قتل کر دے، نہ یہ رہن گے نہ انہاں دے غلام رہن گے۔ جب یہ میٹنگ ہو رہی سی تو اس میٹنگ دے اندر شیطان لائن بھی موجود سی، اے انسانی شکل دے وچ آیا۔ جدو شیطان آیا نا تو اس وقت
انہیں باقیاں کا مشورہ رد کر دیتا اور ابو جہل کو بڑی ترجیح دیتی کہ تیرا مشورہ بالکل ٹھیک ہے. لہذا ایک ایک نوجوان نو بلایا گیا جنہ رات دے وقت میرے نبی دے گھر نو محاصرے دے وچ لیا اور یہ میٹنگ کیتی گئی کہ نبی نو قتل کیتا جائے گا. ادھر اللہ نے اپنے محبوب کی حفاظت کا اعلان فرما دیا. میرے اللہ قرآن اس فرماتے ہیں یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون. اللہ اللہ نور خدا ہے کفر کی حرکت بے خلدس ہے دھوکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. وہ کوشش کر رہے سن کہ اساں مسلمانہ دے نبی نو قتل کر دیا. اللہ نے اپنے محبوب دی شان دکھائی. ابو جہل نے جڑے نوجواناں نو آکھیا سی او گنڈا گرد نوجوان تلواراں لے کے میرے نبی دے گھر دے باہر آ گئے. تلواراں چمکدیاں پئیاں. اللہ کریم نے اپنے محبوب نو فرمایا سونیا جی مولا فرمایا تسی ہجرت کر کے چلے جاؤ. جدوں میرے سرکار اٹھے نا میرے نبی نے فرمایا علی جی آقا فرمایا تسی میرے بستر تے سو جاؤ. میرے نبی نے اپنے بستر تے مولا علی نو سلایا. تلواراں دے سائے دے تھلے علی نو سلا دینا ہے کہ میرے نبی دا معجزہ سی. سلایا کس واسطے راز کی سی فرمایا میرے کولوں کافراں دیاں امانتاں علی صبح انہاں دیاں انہاں نو واپس دے کے پھر آویں. اتھوں دے دشمناں نو بھی پتہ سی اگر کوئی امانت رکھدا سی نا تے اپنے رشتہ دار دے کول نہیں بلکہ میرے نبی دے کول آ کے رکھدا سی. انہاں نو اپنے تے اعتماد نہیں سی. انہاں نو پتہ سی کہ اگر کوئی صادق امین ہے تو محمد کریم ہے. اج اساں بھی اسے نبی دا کلمہ پڑھدے ہیں ساڈے کول کوئی رکھی جائے تو ہڑپ ہو جاندی. کلمہ اساں بھی اسے نبی دا پڑھے لیکن ساڈے نبی دے کافراں نو بھی اعتماد سی. میرے نبی نے فرمایا لا ایمان لمن لا امانت لا. جیڑا بندہ امانت دار نہیں حضور فرماندے تا ایمان ہی کوئی نہیں. سبحان اللہ. میرے دوست میرے نبی نے فرمایا علی جی آقا فرمایا میری سبز چادر لو تے میرے بستر تے سو جاؤ. مولا علی بستر تے لیٹ گئے. میرے نبی نے فرمایا علی پریشان نہ ہوئی تینوں کچھ نہیں ہو سکتا. وہ بولے صحیح فرمایا تینوں کچھ نہیں ہو سکتا. مولا علی غلام سن بستر تے لیٹ گئے. میرے سرکار نے فرمایا علی میں ہجرت کر کے جا رہا ہوں مینوں رب دا حکم آ گیا. میرے سرکار جدو باہر نکلے حضور سورہ یاسین شریف کی تلاوت فرما رہے سن. ہن باہر کافر کھڑے نے تلواراں انہاں دے ہاتھ دے وچ نے. حضور نے فرمایا وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ. سورہ یاسین دی آیت پڑھی مٹی اٹھائی اٹھا کے انہاں کافراں تے سٹ دیتی. اللہ نے انہاں دی بینائی سلب کر دی. انے ہو گئے. جدو انے ہو گئے نا تے حضور انہاں دے کولوں دی گزر گئے. جڑیاں تلواراں نہیں سن انہاں نوں زمین وچ کڈ کے اٹھے پیشانی رکھ کے سو گئے. پتہ ہی نہ چلیا حضور چلے گئے. جدو حضور گئے نا تے رب دسنا چاہندا سی سونیا اگر میں تیرا ادب تے تعظیم کروانا چاہواں نا تے تیرے دشمناں کولوں بھی کروا سکدا. انہاں کولوں بھی تیری تعظیم کروا سکدا. دوسرا یہ سوال پیدا ہوتا ہے کہ اللہ کریم نے ہجرت کا جب حکم فرمایا ادو کیوں فرمایا جدو سارے دشمن باہر کھڑے سن. رب پہلے ہی فرما دیتا سونے تسی ہجرت کر کے چلے جاؤ. رب دسنا چاہتا سی کہ میرا محبوب انہاں دشمناں دے وچوں دی گزر بھی جائے گا انہاں کمینیاں نو نظر بھی نہیں آئے گا. انہاں کمینیاں نو نظر بھی نہیں آئے گا. حضور چلے گئے سیدھے ابو بکر دے دروازے تے.
جدو ابو بکر دے دروازے تے جا کے میرے نبی نے دستک دیتی، ابو بکر نے فرمایا لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ، سونیا میں حاضر ہوں، مرحبا۔ میرے نبی نے فرمایا ابو بکر مینوں لگدا تو پہلے ہی دروازے چ موجود سی۔ فرمایا سونیا جدوں صحابہ نے ہجرت کیتی سی نا تے میں فرمایا سی مینوں بھی اجازت دیو تے تساں فرمایا سی کہ ابو بکر ہو سکدا ہے تینوں کوئی اچھا ساتھی مل جائے تے میں اس سے تیری سمجھ گیا سا کہ محمد کریم تو اچھا ساتھی اور کون ہو سکتا ہے۔ میں تہاڈا راز اودی سمجھ گیا سا تے میں اودی 2 اونٹنیاں خریدنیاں، ایک تہاڈے واسطے تے ایک اپنے واسطے۔ سونیا اس تو بعد تے مینوں کدی نیند ہی نہیں آئی، پتہ نہیں کدوں یار دا بلاوا آ جائے گا۔ اس لیے تے صدیق اکبر دا کیتا کوئی دیوانہ کردا ہے کہ کھلی رکھیے اسن نوالی باری اڈیک سانو مدنی دی، کھلی رکھیے اسن نوالی باری اڈیک سانو مدنی دی، گدیا ویگی سونے دی سواری اڈیک سانو مدنی دی، گدیا ویگی آقا دی سواری اڈیک سانو مدنی دی، میرا دل اج تھکی تھکے کردا او دے آن دا قرار لوٹیا جیدا، رات لنگھی اڈیکاں وچ ساری، رات لنگھی اڈیکاں وچ ساری اڈیک سانو مدنی دی۔ سونے جدوں تک تسی فرمایا سی مینوں تے نیند ہی نہیں آئی، پتہ نہیں کدوں یار دا پیغام آ جائے گا۔ میرے نبی نے فرمایا ابو بکر کو ہجرت کرنی، ابو بکر نے عرض کی سونے ٹھیک ہے نہ تے کیتی دی کدی حضور دی بارگاہ وچ، جدوں جان لگے نا تے اپنے بیٹے نو فرمایا کافراں دی گلاں سن کے نا جو انہاں دا پروگرام ہوے رات نو آ کے سانو غار وچ تو دسیا کرنا ہے۔ غلام نو حکم فرمایا سارا دن بکریاں چراویں، شام نو دودھ لے کے آ جا۔ سبحان اللہ، یار دی اوتھے بھی خدمت ہوئی ہوے۔ بیٹی نو فرمایا کھانا پکا کے لے آویں۔ مکان دے پچھلے چھوٹے دروازے تو جدوں چلے گئے نا جا رہے سن، کدی سرکار اتنا چلے نہیں سکے تے پتھریلے پتھر آئے نا تے پتھر حضور دے پاؤں چ لگیا تے خون شروع ہو گیا۔ ابو بکر کولوں برداشت نہ، عرض کیتا سونیا ہن تسی غلام دے کندھیاں تے سوار ہو جاؤ، ہن رہیا نہیں جاتا، ہن تسی میرے کندھیاں تے سوار ہو۔ جدوں ابو بکر صدیق دے کندھیاں تے حضور سوار ہوئے نا، میرے نبی دی عمر 53 سال سی، ابو بکر صدیق دی عمر 51 سال سی۔ نبوت کا بوجھ اٹھایا ابو بکر صدیق نے، میرے نبی نے اٹھایا تے غار وچ پہنچ گئے۔ عرض کی حضور تسی اتھے ٹھہرو، میں اندر جانا، جا کے غار نو صاف کرنا، جا کے غار نو صاف کیتا۔ وہ جہے سپ نے سوراخ کیتے سن، جا کے اپنے قمیض نال، چادر نال، پگڑی نال انہاں نو کپڑا پھاڑ پھاڑ کے سارے بند کر دیتے، ایک سوراخ باقی رہ گیا۔ جب ایک سوراخ باقی رہا نا تے سیدنا ابو بکر صدیق نے کیتا حضور اندر تشریف لے آؤ۔ میرے سرکار اندر آئے، ابو بکر صدیق دی گود وچ سر انور رکھیا تو حضور آرام فرمان لگا۔ قربان جائیے عظمت صدیق تے، چہرہ میرے نبی دا ہے، نگاہ ابو بکر صدیق دی ہیں۔ اس لیے تے دیوانہ کیا گیا ہے کہ تکیا نصیبہ والیا چہرہ حضور دا، تکیا نصیبہ والیا
سونیا تو سونا چورا حضور دا سب سونیا تو سونا چورا والضحا واللیل اذا سجا سب سونیا تو سونا چہرہ انج پڑھو نا فرانس دے بندیاں نو پتہ لگ جائے میرے نبی دے خاکے بناندے نے حضور دیاں گستاخیاں کردے نے جیڑا بھی حضور دی گستاخی کرے گا او کبھی حلال ذاتاں دے پکا حرام ذاتاں ہوندا ہے اس جڑا غلامی دا حق ادا کر دے کہ سب سونیا سونا چہرہ لکھے بھائیے سب سونیا سونا میرے دوست ابو بکر صدیق دی نگاہاں میرے نبی دا چہرہ وہی سب چل پیا عیسیٰ علیہ السلام دے زمانے جن عیسیٰ علیہ السلام نے عرض کیتا سی کہ میں آخری نبی دی دید کرنا چاہنا 600 سال گزر گئے آپ نے فرمایا میرے درمیان انہاں کے درمیان 600 سال دا زمانہ ہے فرمایا میں اللہ دی رحمت تو نا امید ہوئی انہاں دی زیارت کرنی ابو بکر صدیق داتے میرے نبی دا انہیں زیارت کرن دا کیسا انہوں موقع ملیا عیسیٰ علیہ السلام نے فرمایا وہ نبی پیدا تے مکے کے اندر ہوئے گا لیکن ہجرت کر کے جدوں مدینے جائے گا نا تے غار ثور وچ انہیں 3 راتاں گزارنیاں تو ہی اتنے چلا گیا اتنے اس نبی کی بھی دید ہوئے گی تو انہوں نے یاد دی بھی زیارت ہو جائے گی میرے سرکار مدینہ دولام وہ سب چلتا چلتا پہاڑا پکڑیاں سہراواں کراس کرتا کرتا جب اس غار تے پہنچے آئے میرے دوست سمجھا کہ پہلے سوال بنا چھوٹے سمجھے اتھوں میں اس سرکار کی زیارت ہو جائے گی انہیں اتنے زیادہ سوال کی بتا کہ ایک بند ہو جائے کہ دوسرے کو زیارت ہو جائے بنا پھر میرے دوستو او وقت آ گیا میرے نبی تے ابو بکر صدیق اس غار چاہے اس سب نے میرے دوست کے سارے سراغ دیکھے دونوں بند نظر آئے ایک سراغ جو کسی انسان کا باس محسوس ہوا انہیں میرے دوست سوچے آئے کہ ہون جب وقت آیا سی دید کرندہ ہون بودر قابل بن گئی ہے جو کچھ سب نے اپنا زبان حال دینار رومی کشمیر ترجمہ کی داکے دابے آسی کے آسے آسے میں عمر گزاری پچھلے پریشان ہونے کی ضرورت میرے نبی نے اپنا دعا پہ دہن لایا فرمایا ابو بکر ہون سنا فرمایا جس کے دلموں کا دوون ہے آب حیات ہے وہ جان مسیحہ ہمارا سونیا ہون میں کچھ نہیں ہو سکتے اور علماء فرماتے ہیں اس وقت ابو بکر صدیق ذرا بے ہوشی دی عالم دے کہ میرے نبی نے دعا پہ دہن لایا اگر ہوش ہمدانا تے کبھی دعا پہ دہن دی بے ادبی بھی نہ ہوندے دعا پہ دہن آپ دی یہ بھی بے ادبی نہ ہوندے میرے دوست اتنا پیار کیتا ابو بکر صدیق نے کہ ہر چیز حضور کو قربان کر دی تھی جدوں ابو بکر صدیق تے میرے سرکار نے اتنے 3 راتاں گزاریاں ادھر جڑے کافر ساری رات کھڑے سن صبح نو جدوں انہاں نوں پتہ چلیا نا کہ حضور دے بستر تو تے علی کھڑے ہوئے وہ پریشان ہوئے انہاں دی عقل ماری گئی
اکلا ویسے انہاں دی ماری جاندی جدوں عقل ماری گئی نا بھی ایک ہی بنیا آخر کار اور ابو جہل نے اعلان کیتا کہ جڑا محمد کریم نو پکڑ کے معاذ اللہ قتل کرے گا نا انہوں میں سونا چاندی ہیرے جواہرات اور 100 اونٹ انعام دیاں. نوجوان دوڑ پہ کہ حضور نبی ایک کھوجی لگیا کھوجی نو نال لے کے ٹر پہ کھوجی اگے جا رہے ہیں پیچھے وہ بھی جا رہے ہیں کھوجی دیکھ رہا کہ 2 بندیاں دے نشان نے جدوں قریب گئے تے ویکھیا ایک دے ہو گئے پریشان ہو گئے بھی دوسرا کتنے گیا ایک وچ بندہ ہے سی کچھ سمجھدار انہیں آکے کملیو تانوں پتہ نہیں سی ایک نبی سی ایک غلام سی ہو سکتا ہے غلام نے گندیاں تے چک لیا ہوئے گا انہیں آکے گل تے ٹھیک ہے چلتے چلتے جدوں غار کے دروازے تے پہنچے نا اس ویلے ابو بکر صدیق نے دیکھیا عرض کیتی سونے آ گئے نا میرے نبی نے فرمایا غم نہ کر لا تحزن ان اللہ معنا میں بلا انہاں کمینیاں نو نظر پہ آنا مینوں ویکھن واسطے تیری اکھ چاہیے علی دی اکھ چاہیے یا بریلی والے احمد رضا دی اکھ چاہیے میں کمینیاں نو نظر پہ آنا میں گل کیتی نا تے ابو بکر صدیق نے کیتی سونے گل تے ٹھیک ہے میرے نبی نے کیسے انتظام فرمائے اللہ کریم نے حضور دی حفاظت کا ذمہ اپنے ذمہ کرم چلے ہے اللہ کریم نے ایک مکڑی نو حکم فرمایا غار دے دروازے تو نے جالا تن کبوتری نے اوتھے انڈے دے دیتے جدوں کافر آئے نا انہاں دیکھیا بھی اگر اندر گئے ہوندے نا انڈے ٹوٹ جانے سے مطلب ہے بھی اندر کوئی نہیں بولو تے صحیح بڑے بھی غار دے دروازے دے اوتے کہندے اندر کوئی نہیں بلا کر جدوں یہ دیکھیا نا تے شیطان نے ایتھے بھی ذرا شیطانی کرنے کی کوشش کی تھی اللہ نے جبریل کے ذریعے شیطان کو دور سٹ دیتا بلا کر میرے دوست گستاخ ہمیشہ زندہ نہیں رہتا گستاخ نو ذلت دی موت ہی مرتا ہے لیکن جنہ اس کبوتری نے جو حفاظت کی تھی نا میرے نبی دی اللہ نے انعام بھی دیتا انعام انہیں ملیا کہ حرم شریف کے اندر جتنے کبوتر نے نا وہ دی نسل دے وچوں نے اور انہاں دی نشانی کی ہے انہاں دی نشانی ہے کہ انہاں دے شکار تے رب نے پابندی لا دیتی اگر کوئی بندہ انہاں دا شکار کر لوے گوشت بنا لوے ذبح کر کے جدوں اونوں اگ تے رکھے گا نا اگ بجھ جاندی اگ اونوں پکاندی کوئی نہیں میرے دوست اس گوشت نو تے اگ نہ جلائے جنہیں میرے نبی کی حفاظت کی تھی اس ابو بکر صدیق دی کی شان ہوئے گی جنہاں دے کندیاں دے آمنہ دا لال سوار ہوئے اے وہ ابو بکر ہے جنہاں واسطے جنت دے وچوں پانی آیا جدوں غار ثور وچ پہنچے تے ابو بکر صدیق نے کیتی سونے مینوں پیاس لگی جدوں فرمایا نا پیاس لگی تے میرے نبی نے فرمایا ابو بکر باہر چشمے جا کے پانی پی لے سبحان اللہ ابو بکر نے بھی نہیں عرض کیتا سونیا ہونے تے اندر آئے سی تے ہونے تے کوئی چشمہ نہیں ہوں تسی فرما رہے ہو چشمہ ہے ابو بکر صدیق دا ایک قیدا سی کہ اگر حضور نے کہہ دیتا نا ہے پھر ان ہے اگر کہہ دیتا نا کہ چشمہ ہے تو ان ہے جو باہر گئے نا جا کے دیکھا کہ عرض کی سونیا ہوں تے دودھ تو بھی زیادہ سفید شہد تو زیادہ میٹھا ہے برف تو زیادہ ٹھنڈا ہے میرے نبی میرے دوست ذرا دیکھو پیاس لگی ابو بکر نو تے میرے نبی نے حوض کوثر کے مالک نے کوثر دا کنیکشن غار ثور دے نال کر چھڈیا اور نہ چشمہ اس تو پہلے سی نہ اس تو بعد ہی صرف پانی ابو بکر واسطے آیا سی میرے دوست یہ شان ہے ابو بکر صدیق دی میں دسنا چاہنا آج اگر حضور نال اسی پیار کریں گے نا پیار تے پھر دنیا بھی آباد ہے پھر آخرت بھی آباد ہے علامہ اقبال نے فرمایا سی کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں اس شرط پہ کھیلوں گی پیار کی بازی جیتوں تو تجھے پاؤں ہاروں تو میں تیری میرے دوست یہ ابو بکر صدیق دی شان سی کہ اگر حضور دے نال اتنی وفاواں کیتیاں اتنی وفا کی تھی کہ میرے نبی نے فرمایا دے احسانہ دا بدلہ قیامت دے دن ہی دیتا جائے جو ابو بکر نے کی احسانہ رب دا قرآن بیان فرمائے اللہ کریم دی پاک بارگاہ سے دعائیں مالک میری حاضری قبول فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین